بسم الله الرحمن الرحيم آپ ساتھ جہاں میں نظر آیا ہی نہیں کیونکہ اللہ نے کیونکہ اللہ نے کوئی اور بنایا ہی نہیں کیونکہ اللہ نے کوئی اور بنایا ہی نہیں آپ ساتھ دونوں جہاں میں اور کوئی محبوب کا ثانی نہ محب سا ہم سر کوئی محبوب کا ثانی نہ محب سا ہم سر ایک کا جسم اور ایک کا سایہ ہی نہیں ایک کا جسم نہیں اور ایک کا سایہ ہی نہیں آپ ساتھ دونوں جہاں اور جب کہا قبر میں سرکار نے یہ میرا ہے جب کہا قبر میں سرکار نے یہ میرا ہے پھر نکیروں نے مجھے پھر نکیروں نے مجھے ہاتھ لگایا ہی نہیں آپ ساتھ دونوں جہاں ہر طرح دی حمد و ثنا لائق اللہ رب العالمین دی ذات جس نے ساری کائنات میں پیدا فرمایا فخر کائنات روح کائنات جان کائنات جان جہان کائنات حضور پر نور سید العالمین صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ رسالت کے اندر ہدیہ نذرانہ درود و سلام پیش کرن تو پہلے چند الفاظ تلاوت کرنا شرف حاصل کیتے دعائے کہ اللہ رب العالمین سن سنا کے اس نے عمل دی توفیق عطا فرمائے جڑے الفاظ میں تلاوت کرنا شرف حاصل کیتے اس دی اندر اللہ رب العالمین وحدہ لا شریک خالق کائنات مالک کائنات عظمت مصطفیٰ نو بیان فرمایا موضوع اگرچہ میرا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حضور دی حیات طیبہ ساڑے واسطے زندگی دا نمونہ
لیکن کل بھی رکا ملیا دوستان نے جتا اور فون بھی دوستان نے صبح کیتا کہ عظمت والدین دے حوالے نہ کچھ عرض کیتا جائے. دعائے کہ اللہ رب العالمین سنا کے اس پہ عمل دی توفیق عطا فرمائے. اس موجودہ دور دے اندر بہت ہی اہم ضرورت ہے ماں باپ دی عظمت دے حوالے نال. انشاءاللہ العزیز میں اپنے مختصر وقت دے اندر عظمت مصطفیٰ بھی عرض کرنی ہے تے عظمت والدین بھی عرض کرنی ہے کہ میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ماں باپ دی عظمت کنی بیان فرمائی. اور خصوصاً ماں دی شان نعت خواں اگر بولن تے ماں دی شان پڑھ دیں. اگر کسی خطیب نو سن لو تے ماں دی عظمت بیان کر دینے. باپ دا نام کوئی نہیں لیندا. میں انشاءاللہ العزیز جڑا وقت ملیا اس دے اندر عظمت باپ دی باپ بڑے دی کی شان ہے انشاءاللہ العزیز قرآن و حدیث دی روشنی نال جناب دی خدمت چرز کرنی. اللہ تعالیٰ دی بارگاہ وچ دعائے اس حاضری نو ساڑے واسطے ذریعہ نجات بنائے. آمین ثم آمین. اللہ کریم فرمایا لا اقسم بہذا البلد. اللہ فرمایا محبوب منو قسم میں اس شہر کی فرمایا خالق کائنات نے محبوب قسم میں منو اس شہر دی. قسم چکی جاندی ہے آلہ شہر دی. قسم چکی جاندی آلہ چیز دی اچھی چیز دی. اگر سانو قسم دی ضرورت پوے پوری قوم نو قسم دی ضرورت پوے تسیاں نے اللہ دی قسم ہے یا نیا رب دے پاک کلام دی قسم ہے. رب ہو کے خالق ہو کے مالک ہو کے شہر دی قسم کیوں پہ چکتا ہے. اللہ کریم فرمایا لا اقسم بہذا البلد. محبوب مینو شہر مکہ دی قسم ہے. شہر علماء دا اختلاف ہے. بعض علماء کہندے نے اللہ مکے دی قسم کھا دی. بعض کہندے نے مدینہ طیبہ مکے تو بھی افضل ہے او دی قسم کھا دی. اور ادھی میں ایک مثال دے دیا گل سمجھ آ جائے. مکہ افضل ہے پر مدینہ کی میں افضل ہے. ایک نگینہ ہوئے ہیرے دا اور لاکھ روپے دا ہوئے تے جے انگوٹھی وچ لا دیئے تے انگوٹھی لاکھ روپے دی. اے نگینہ لوکٹ وچ لا دیئے تے لوکٹ لاکھ روپے دا. اے ہی نگینہ کسے ایسی جگہ تے لگا دیئے جڑا انسان گھڑی چ لگا جو تے گھڑی لاکھ روپے دی. معلوم ہویا گھڑی دی قیمت نہیں قیمت نگینے دی ہے. قیمت اگر گھڑی وچ آ جائے تے گھڑی دی قیمت ورال ورائے. اگر اوہی نگینہ انگوٹھی وچ آ جائے تے انگوٹھی دی قیمت ورال ورائے. اگر اوہی نگینہ لوکٹ وچ آ جائے تے او دی قیمت ود جائے گی. معلوم ہویا قیمت نہ انگوٹھی دیئے تے نہ لوکٹ دیئے تے نہ گھڑی دیئے. قیمت ہے گی اس ہیرے دی. قیمت ہے گی اس جتھے ہیرا فٹ ہو جائے گا او دی قیمت ورال ورا ہو جائے گی. عظمت مصطفیٰ اللہ رب العالمین فرمایا محبوب میں قسم مکہ المکرمہ دی. علماء فرما دینے مکہ دی رب قسم نہیں کھا دی اللہ مدینے دی قسم کھا دی کیونکہ مدینہ مکہ تو بھی افضل ہے. کیونکہ جدی وجہ تو ساریاں عظمتاں نے وہ محبوب مدینے آرام کا کر گئے. اللہ فرمایا میں نے قسم میں اس شہر مکہ دی. یا اللہ شہر مکہ دی قسم کیوں کھا دی. اے دے وچ صفا مروہ اللہ کریم اعلان فرمایا نانا صفا مروہ دی وجہ تو نہیں کھا دیا. صفا مروہ دی بڑی شان. اللہ کریم فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ. اللہ کریم نے اعلان فرمایا صفا تے مروہ میں دونوں پہاڑ رب دی نشانیاں نے. عرض کی تھی پروردگار صفا مروہ دی وجہ تو قسم نہیں کھاتی. پھر جتے ابراہیم علیہ السلام نے قدم مبارک لگے مقام ابراہیم او دی وجہ تو قسم کھاتی. اللہ فرمایا نانا واتخذوا من مقام ابراہیم مصلی. اللہ کریم فرمایا مقام ابراہیم دی شان بڑی ہے پر میں شہر دی قسم اس لئے نہیں کھاتی. اتھے مقام ابراہیم اتھے بیت اللہ ہو اتھے صفا تے مروہ اس واسطے قسم نہیں کھاتی. پروردگارہ قسم ہر جعلہ بھی کھاتی جانی ہے. تو آپ ذات علیہ عرفائے ہر شاہ تیرے قبضہ قدرت لچے. خالق ہو کے مالک ہو کے علی
ذات الصدور ہو کے انہو هو السمیع البصیر ہو کے شہر مکہ دیاں قسمیں کیوں کھانا ہے؟ اللہ کریم فرمایا میں شہر مکہ دیاں قسمیں پا نہیں کھاندا اتواب زمزم تے وفات مروائے صفات مروائے رفات منائے اتنے حجر اسود میں اس وجہ تو قسمہ نہیں کھاندا پروردگارا پھر کیوں قسمہ کھانا ہے؟ اللہ کریم فرمایا اس واسطے قسمہ کھانا اے محبوبہ اتنے مکی دیاں گلیاں میں سونیاں تیریاں تلیاں مکے دیاں گلیاں وچ سونیاں تیریاں تلیاں نے اس واسطے قسم کھانا سونیاں جس شہر وچ تڑے میں اس شہر دیاں قسماں کھانا محبوبہ جس شہر وچ چلے او شہر عظمت والا شان والا محبوبہ جتھے تو ہوویں عزیزاں نے من میرا نبی دا مقام تے ورال ورائے عرض کر دیواں کسے دے ذہن وچ شک شبہات نہ رہ جائے اللہ کا قرآن والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا اللہ کریم فرمایا محبوبہ میں دھوڑ دی قسم مینو توڑ دی قسم بولو تے صحیح توڑ دی قسم پارہ نمبر 30 سورت اکثر پڑھی جاندی نماز دے توڑ دی قسم محبوب انہاں سواریاں دے سنباں دی قسم انہاں سواریاں دے سنباں دی قسم محبوب جدو اس سب گھوڑیاں دے پیر زمین تے وجدے نے تے دھوڑ اٹھ دی منو اس دھوڑ دی قسم محبوب جدو گھوڑیاں دے پیر پہاڑاں دی چوٹی نال پہاڑاں نال پتھراں نال ٹکراں دے تے وچوں چنگاڑیاں اڑدیاں نے منو نہ چنگاڑیاں دی قسم منو نہ قرآن نہ ہوئے فقیر ذمہ دار اونج ساڈا پڑھیا کسی نو نہ وارے آوے تے اودی معافی چاہے اللہ کریم فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا اللہ فرمایا میں نے سواریاں دے پیراں دی قسم نے انہاں سواریاں نال جڑی دھوڑ اڑدی ہے اس دھوڑ دی قسم نے جدو پیر سواریاں دے پتھراں نال ٹکراون جڑیاں چنگاڑیاں اڑدیاں نے مینوں نہ چنگاڑیاں دی قسم نے عرض کیتی پروردگار خالق ہو کے مالک ہو کے انہاں گھوڑیاں دی قسم کیوں پہ چکنا ہے؟ اللہ کریم فرمایا کوئی گھوڑے عام گھوڑے فرمایا کوئی گھوڑے عام گھوڑے نہیں پروردگارا جدا بھی خاص ہوئے ہاتھ جانواری اللہ کریم فرمایا بے شک جانوارے انہاں سواریوں کی نسبت نہ نسبت کی وجہ تو اس نسبت دا حیا پیا کرنا عرض کی تھی پروردگارا کی اللہ کریم فرمایا انہاں سواریوں دے اس سنبادیاں میں قسمہ کھادیاں نے سنباد دا تعلق پیران نال پیران دا تعلق لتان نال لتان دا تعلق جسم نال جسم دا تعلق گھوڑے دی کاٹ گھوڑے نال گھوڑے دا تعلق کاٹھی نال کاٹھی دا تعلق صحابی نال کاٹھی دا تعلق صحابی نال اُج تم کو گھوڑیاں دیا قسماں نہیں کھاندا پر جس گھوڑے تے سونیا تیرا غلام سوار ہو کے جہاد لے نکلے اس گھوڑے دی میں قسم کھانا عزیزاں نے من رب قسماں کھادیاں جس گھوڑے تے میرے نبی دے غلام سوار ہو میرے آقا تم نبیاں دے نبی نے اللہ فرمایا سونیا مینوں تیرے شہر دی قسم یا اللہ کیوں قسمہ چکنا ہے؟ اللہ فرمایا اس واسطے چکنا وا مکے دیاں گلیاں میں میرے یار دیاں تلیاں مکے دیاں گلیاں میرے یار دیاں
تلیاں مکے دی شان نہیں میرا محبوب مکے ترے تے تاں مکے دی شان میرا محبوب میدان وچ تر جاوے اس میدان دی شان میرا محبوب مدینے تر جاوے مدینے دی شان میرا محبوب کسے حویلی وچ تر جاوے اس حویلی دی شان جتھے سونے تیرا قدم لگ گئے اس چیز دیاں میں رب قسم کھانا اللہ فرمایا محبوبہ ایویں نہیں چکدا قسم محبوبہ ایویں قسم نہیں چکدا مکہ شہر ایدیاں گلیاں نے تے سونیاں تیریاں تلیاں نے تاں پیا قسم چکنا اس لئی تے کسی عاشق دی تڑپی آیات کریمہ دا ترجمان اس انداز نال کیتا انہیں کیا کرنی والے دراواں تو قربان میں جدر لنگدا گیا دل چڑھانا گیا کملی والے دراواں تو قربان میں جدر لنگدا گیا دل چڑھانا گیا دی عظمت نو بندیاں تے مننا سی او دی عظمت نو بندیاں تے مننا سی او تے پتھراں نو کلمے پڑھاوندا او دی عظمت نو بندیاں تے مننا ہی سی پر او تے پتھراں نو کلمے پڑھاوندا ہے اللہ کریم فرمایا محبوبہ میں نے اس شہر دی قسم جس شہر وچ سونیا تو وسیلہ ہے وانت حل بهذا البلد ووالد وما ولد اللہ فرمایا محبوب مینوں اس باپ دی بھی قسم ہے تے باپ دے پتر دی بھی قسم ہے باپ دی بھی قسم ہے تے باپ دی علماء فرماندے نے علماء دا اختلاف ہے اللہ نے باپ دسیا نہیں کون ہے اللہ نے دسیا نہیں کس باپ دی قسم کھا دی لیکن رب جدو باپ دیاں قسمہ کھاوے تے ادو ود باپ دی عظمت ہور کی ہو سکتی علماء لکھتے ہیں باپ کائنات وچ سب تو افضل باپ میرے آقا کریم علیہ السلام دا ہے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ اور سب تو عظمت والا بیٹا میرے تے تیرے آقا کریم علیہ السلام باپ حضرت عبداللہ دی قسم کھا دی رب نے تے قسم محبوب بیٹا محبوب خدا دی قسم کھا دی رب باپ دی قسم کھا دی ووالدیوں وما ولد میں نو قسم ہے باپ دی تے قسم ہے بیٹے دی کائنات وچ پھرول کے ویکھ لو سب تو عظمت والا باپ میرے تے تیرے آقا دا باپ ہے تے بیٹا عظمت والا پھرول کے ویکھ لو تیرے تے میرے آقا کریم علیہ السلام نے اونجتے آندے نے میں بھی عظمت والا میں بھی شان والا ساری دنیا دی میرے تو بڑا عظمت والا کوئی نہیں تھی عظمت او دی جی دی رب بیان کریں عزیزان من ناطقہ بولے گا کہ ماں بھی بڑی شان ماں بھی بڑی عظمت ماں بھی ذکر اللہ نے قرآن پاک دے اندر فرمایا تو فرمایا ماں بھی بڑی شان علماء کہتے ہیں ماں بھی بڑی شان علماء کہتے ہیں ماں بھی بڑی عظمت شاعر کہتے ہیں ماں بھی بڑی عظمت ناطقان کہتے ہیں ماں بھی بڑی عظمت ہر کہتے ہیں ماں بھی بڑی شان عزیزان من پر رب نے ماں بھی قسم سمرو نہیں کھاتی جدو واری آئی تیرے تے میرے باپ دی بڑے باپ دی جنوں کہنا بابا تیری کھانسی مینوں شان نہیں دیندی اس باپ دی عظمت دی واری آئی تے اللہ فرمایا والدی وما ولد اللہ فرمایا مینوں قسم باپ دی اس باپ دی قسم کھادی باپ دی عظمت اللہ رب العالمین بیان فرمائی تے باپ دی قسم کھادی ماں دی شان بیان فرمائی کدھر قسم نہیں کھادی جب باپ دی عزت دی واری آئی اللہ فرمایا والدی وما ولد اللہ فرمایا مینوں باپ دی بڑی دی قسم انج کر لیں اللہ فرمایا مینوں باپ دی قسم
اللہ باپ کا تذکرہ نہیں فرمایا کیڑے باپ دی قسم قرآن پاک دے وچوں برسی ہوئی تصور کران گے رب ہر باپ دی قسم کھا لئی ماں دی شان بیان کرنے میرے نبی فرمایا ماں دے قدماں دے تھلے جنت اتنے تو لوگ اختلاف پر کردے نے بابا فرید نے بہشتی دروازہ کھولی بیٹھے ہیں اللہ دے پیارے نبی فرمایا ماں دے قدماں دے تھلے جنت میرے نبی فرمایا جنت کتھے گئے سدرت دی اگے لا مکان تے رب جاندا یا رب دا رسول کتھے جنت پر میرے نبی فرمایا ماں دے پیراں دے تھلے جنت معلوم ہے جنت ہر گھر وچ ماں جتھے ماں اوتھے جنت اتنے تے اختلاف ہے نبی پاک پتن سنیا جنت بنائی بہشتی دروازہ بنایا کیوں اختلاف کر دیو قرآن تے پڑھ لو میرے نبی دا فرمان تے پڑھ لو میرے نبی فرمایا ماں دے قدمہ تھلے بولو تو صحیح ماں دے قدمہ تھلے جنت ہر گھر وچ ماں ہے کہ کوئی نہیں جتھے ماں ہے میرے نبی دے فرمان دے مطابق اسی گھر وچ جنت اے ساری دنیا حدیث پاک سنا دی ماں دے قدمہ تھلے بولو تو صحیح ماں دے قدمہ تھلے اج میں تانوں باپ دی شان دساں باپ دی کی شان ہے میرے نبی فرمایا جڑا صبح سویرے اٹھ کے باپ دی صورت ویکھ کے مسکرا لوے میرے نبی فرمایا حج اکبر دا ثواب عرض کیتی سونیا جڑا ایک واری ویکھے میرے نبی فرمایا ایک حج دا ثواب سونیا جڑا دو واری ویکھے فرمایا رب دو حجاں دا ثواب دے گا عرض کیتی سونیا جڑا تین واری ویکھے میرے نبی فرمایا غلاماں کیڑی گنتی وچ پا گئے اگر باپ دی صورت 100 واری ویکھی میرا رب تینوں 100 حج تے 2 عمرے دا ثواب عطا فرمائے ایک واری ویکھن نال حج اکبر دا بولے تو صحیح حج اکبر دا حاجی صاحبان تشریف فرمانے حج کر کے آؤ تو سعودی والے گارنٹی کوئی دیندے نہیں سرٹیفکیٹ نہیں دیندے تیرا حج قبول ہو گیا ہے کوئی مفتی بھی سرٹیفکیٹ دے سکتا کوئی شیخ القرآن شیخ الحدیث محدث محقق کوئی بھی ولی غوث کوئی سرٹیفکیٹ نہیں دے سکتا تو حج کر کے تیرا قبول ہو گیا جڑا مکے جاویں تے اس حج دی گارنٹی کسے سرٹیفکیٹ کوئی نہیں دیتا کسے تینوں تحریر نامہ نہیں دیتا تسلی نہیں دیتی تیرا حج قبول ہو گیا میرے آقا دے غلاماں میرے نبی فرمایا صبح اٹھ کے پیار دی نظر نال باپ دی صورت ویکھ لے ایک نظر باپ دی صورت ویکھ لے دل دے وچوں مسکراہٹ پیدا کر لے تینوں تیرا رب ایک حج دا ثواب دے گا 2 عمریاں دا ثواب دے گا عرض کی تو سونیا کی گارنٹی ہے اللہ میں ثواب دے گا میرے نبی فرمایا گارنٹی تم نبیوں کا ایمان دے دیندا ہے اگر ایک باری ویکھے تو ایک حج دا ثواب اگر 2 باری ویکھے 2 حجاں دا ثواب اگر 100 باری ویکھے تیرا رب 100 حج دا ثواب تیرا رب تینوں 100 حج دا ثواب دے دے تے میاں صاحب دی روح تے میاں صاحب فرماتے ہیں بھائی بھائیاں اے باواں ہوندے تے بھائی بھائیاں دے درد نبی فرمایا ہر ماں دے قدموں دے تھلے جنت اولاد دی ماں باپ بے نمازی ہوے اولاد دی جنت ماں دے قدموں دے تھلے ماں
بھاویں زکات نہ دے کسے بھی کردار دی مالک ہوے اولاد دی جنت ماں دے قدماں تھلے ہوے پر میرے نبی دا غلاموں میرے نبی دا فرمان سن لو میرے نبی فرمایا جڑی ماں دے قدماں تھلے اولاد دی جنت اس ماں دی جنت تیرے باپ دے قدماں وچ جس ماں دے قدماں تھلے ساڈی جنت کدی او دی جنت دا بھی تے خیال کرو دی جنت کتھے وے ماں دی جنت ماں دے قدماں تھلے اولاد دی جنت حدیث پاک ہے میرے نبی دا فرمان ہے ماں دے قدماں تھلے اولاد دی جتھے جنت وے او دی جنت کتھے او دی جنت وڈیرے باپ دی قدماں دے وچ میرے نبی کریم فرمایا ماں دے قدماں تھلے جنت وے عرض کیتی سونیا صدقتا تساں سچ فرمایا ماں دے قدماں تھلے جنت میرے نبی فرمایا صحابہ جی یا رسول اللہ حکم ہوے فرمایا غلامو جنت دا دروازہ دیکھنا چاہنے عرض کیتی سونیا ضرور دیکھنا چاہنے جہاں میرے نبی فرمایا نا تو سب صحابہ اشتیاق وچ پہ گئے ہو سکتا ہے کملی والا زمین تے کھلو کے جنت دا بوا بخا دے کیونکہ وہ صحابی سن جان دے سن جو کملی والا کہندہ ہے وہ کر بخا دے جو کملی والا کہہ دیندہ ہے وہ کر کے بخا دیندہ ہے کیونکہ اللہ جو محبوب نو کہندہ ہے محبوب بول دے ہوئے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ جو رب کہندہ ہے سونا بول دے ہوئے کلام خدا دا ہندہ ہے تے زبان مصطفیٰ دی کلام رب دا تے زبان مصطفیٰ دی کدی رب اپنی مرضی نال بول دے کدی رب محبوب دی مرضی نال بول دے کدی رب محبوب دے یاران دی مرضی نال بول دے فرمایا جنہیں جنت دا درمیانی بوا ویکھنا جی یا رسول اللہ ویکھنا سب صحابہ اکٹھے ہو گئے اشتیاق لے کے تڑپ لے کے شوق لے کے آج حضور جنت دا درمیانی بوا وکھان لگی سب صحابہ جو اشتیاق لے کے تڑپ لے کے پیار لے کے میرے آقا دی خدمت کی حاضر ہوئے میرے نبی فرمایا غلامو قریب آؤ جی یا رسول اللہ حکم ہوئے فرمایا غلامو گھر جا کے بڑھو باپ دی صورت ویکھ کے دل خوش کر لینا انہی سمجھ لو جنہیں جنت کے درمیانی بندے دی زیارت کر لے معلوم ہویا میرے نبی دی فرمان دی مطابق ماں دی قدمہ دی تھلے جنت باپ جنت دا دروازہ کے دروازے تو لنگا کے جنت میں جانا گے ماں دی عظمت بڑی ہے ماں دے پیار دے حوالے دے رب بھی حوالے دیتے ہیں پر جتھے ساری ماں دی عظمت ہے او دے بدلے وچ ساڈے باپ دی عظمت بہت زیادہ ہے رب دے پیارے حبیب فرمایا اگر جنت کا درمیانی بوا دیکھنا چاہو چوکھٹی چومنا چاہو باپ دی پیشانی چوم لینا جن نے باپ دی پیشانی چومی سمجھے جی میں جنت دا درمیانی بوا چوما اولاد دی جنت ماں دے قدمہ اولاد دی جنت کئی بندے سوچ جائے مولی صاحب کیڑے پاسے ٹور پایا کیونکہ جیڑا بندہ کمی ہوئے تو پھر پتہ تے لگ جاندہ ہے سانو اپنی کیتیاں دا پتہ تے ہے اسی ماں نال کنا سلوک کرنے ہیں باپ نال کنا سلوک کرنے ہیں باپ نال کنا احترام کرنے ہیں ایک باپ ہوندہ ہے تے 7 پتر سامدہ ہے 5 بیٹیاں سامدہ ہے پرورش کردہ ہے بیٹیاں دی شادی کردہ ہے پتران نو گھر بنادہ ہے مکان بنادہ ہے ہر چیز سیٹل کردہ ہے جو دو باپ بڑھا ہو جاندہ ہے تے 7 پتران کو لے ایک پیو نہیں سامدہ جاندہ ہے ایک ماں سامبر مشکل ہو جاندی ہے واریاں رکھیاں ہوندی ہیں ایسا ہفتے ابا جی دی فلانے کول واری ہے تے اگلے ہفتے ابا جی دی فلانے کول واری جس باپ تینو 7 پتراں نو سامبیا تے 6 5 4 تیاں پہناں نو سامبیا تے سارے معاملات تیرے واسطے مہیا کیتے جو باپ تیرے واسطے 7 پتراں واسطے سامبنا مشکل ہو گیا تو جنوں میرے نبی فرمایا جنت دا درمیانی بوا تینو اگر وہ دی کھاسی تو نفرت آوے تو پھر تیرا قصور ہے پھر جہنم دا مستحق سمجھنی اپنے آپ کیونکہ میرے نبی کریم علیہ السلام ممبر تے قدم مبارک رکھیا نا حضور علیہ السلام دی مسجد نبوی وچ ممبر شریف کوئی نہیں سی ایک مائی سی اس عرض کیتی سونیا میری منت اگر پوری ہوگی تو میں تواڈے واسطے ممبر بنواواں
منبر شریف بن گیا، حضور پہلی سیڑھی تے قدم مبارک رکھیا تے فرمایا آمین، دوسری سیڑھی تے قدم رکھیا تے فرمایا آمین، تیسری سیڑھی تے قدم رکھیا تے فرمایا آمین۔ ایک گل صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہم اجمعین بھی سن رہے سن تے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تساں 3 مرتبہ فرمایا آمین تے سانو سمجھ نہیں آئی، ادھی ذرا وضاحت فرما دیو۔ فرمایا اے میرے غلاموں، میں جدو منبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا تے جبرائیل آ گیا۔ جبرائیل کہنے لگے سونیا جیڑا رمضان المبارک دا مہینہ پاوے تے رمضان المبارک دے روزے رکھ کے اپنے گناہاں دی بخشش نہ کرا لوے، راگے ما خاک اولود ہوش کی ناک۔ تو میں فرمایا آمین۔ سادے لفظاں وچ دا ترجمہ کرا تے حضور فرمایا جبرائیل آ گئے، انہاں کہا سونیا جیڑا رمضان شریف دا مہینہ پاوے تے روزے رکھ کے اپنے گناہاں دی بخشش نہ کرا لے، گناہاں تو پاک نہ ہو جاوے، او دے تے اللہ دی لعنت۔ تو جدو دوسری سیڑھی تے قدم رکھیا تے جبرائیل آ گئے، سونیا جدی زندگی دے اندر ماں باپ بڑھا ملیا، ماں یا باپ یا دوواں چوں کوئی ایک انہاں دی خدمت کر کے جنت حاصل نہ کیتی، او دے تے بھی رب دی لعنت۔ تے تیسری مرتبہ حضور فرمایا جبرائیل آ گئے، انہاں کہا سونیا جیڑا تہاڈا نام سنے، سونیا جیڑا تہاڈا نام نامی اسم گرامی سنے تے سن کے تہاڈی ذات تے درود و سلام نہ پڑھے، راغب ماں خاک اولود ہوش کی ناک۔ اور حضور فرمایا میں کہہ دیتا ہے آمین، کہن والا خدا لے کے آن والا جبرائیل تے آمین کرن والا نبیوں دا نبی۔ اے دو وڈی سچی گل کوئی ہور ہو سکتی؟ عزیزان من اج اسی غور و غوض کریے، جس باپ نے سانو تمام فیسلٹیاں ساڑے واسطے مہیا کیتیاں، موجود کیتیاں، اج جدو باپ وڈیرا ہو گیا تے سانو اس باپ تو نفرت ہو گئی، بابے دی کھانسی تو نفرت ہو گئی۔ اگر باپ وہ کوئی بندہ سی نا تے وہ باپ نو موٹ بڑھا ہو گیا تے بڑھی آکھیا اس آکھیا ہن تیرے بابے دی کھنگ تے مینوں سون نہیں دیندی، اینو کتے بلے لا، انہیں کہ چلو نال دا کمرہ دے دینے، اس کمرے چ بٹھا دیتا، 2-4 دن رکھیا، اس آکھیا تینوں میرے نال پیار ہے، انہیں کہ کرمال یہ بڑا پیار، اس آکھیا پھر جے پیار ہی تے اینو بابے نو کتے دور چھڈ کے، اس آکھیا چلو آ جاؤ۔ بابا جی نو کمدے تے چکیا تے نال پوترا بھی ٹر پیا، ایک پھٹیا پرانا کمبل لے کے تے پنڈو باہر کسی درخت دے نال ٹیک لگا دیتی بابے جی تے پھٹیا کمبل بابے نو دے دیتا تے کہن لگا بابا جی کدی کدی تہاڈا میں خیال کراں گا، لنگدا ٹپدا تہاڈے کول آندا جاندا رہاں۔ تو پتر بھی نال سی، جدو پھٹیا کمبل دے کے ٹریا نا تے پتر جڑا بچہ سی بابے دا پوترا او اگے وجہ تے بابے تو نے کمبل کھچ لیا، ادھا پاڑ کے بابے نو دے دیتا تے ادھا لے کے واپس ٹر پیا۔ تو باپ نے پوچھا اسا کیا پترا اے کیے، میں تے تیرے دادے نو پورا کمبل دے کے چلیا سا، اگرچہ پھٹا پرانا سی تے تو ادھا رہن دے، تو ادھا کیوں لے آئے؟ اسا کیا ابا تو اپنے باپ نو چھڑ چلے تے ادھا کمبل انہوں دے چلے، کل جدو تیری واری آوے گی ادھا تہاڈے واسطے سانبھ کے رکھ چھڈاں۔ بابا جدو تیری واری آئی نا اے ادھا سانبھ کے رکھ چھڈاں گا تیرے واسطے، جدو تینوں چھڑ کے جاؤں گا تے پھر تینوں دے کے جاواں۔ تو معزز سامعین ماں باپ دی قدر کر لو، اگر حیات نے تے ماں باپ دی خدمت کر کے جنت حاصل کر لو، اگر دنیا تو ٹر گئے نے تے سالے ثواب کر کے جنت حاصل کر لو۔ میرے کریم نبی لجپال نبی فرمایا ماں باپ دی صورت، باپ دی صورت جنت دا درمیانی دروازہ، جن جنت دا درمیانی دروازہ چمنا ہوئے باپ دی صورت چم لوے، باپ دی پیشانی چم لوے، انج سمجھو جویں میں جنت دی چوکھٹ میں چم آیا ہاں۔ میرے کریم نبی لجپال نبی فرمایا، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا باپ جنت دا درمیانی دروازہ تے ماں دے قدماں دے تھلے تے جے بوئے جنت چ جانا ہوئے تے بوئے چ لنگنا پے گا نا، تے جے باپ نال ناراض ہویا تے ماں کتھوں جنت چ کتھوں جائے گا؟ جنت دے دروازے نال جے ناراضگی ہوئی تے پھر جنت وچ نہیں جا سکدا۔ لوگ ماں دی شان بڑی بیان کردے نے، ماں دی عظمت بڑی ہے، پر غور تے کر ماں دی جنت کتھے؟ ماں دی جنت
تو سامعین محترم نوجوان ساتھی تشریف فرماؤ جنہ دوستاں نے میری اس طرف توجہ دلائی انہاں دا میں مشکور ہاں ماں باپ دی عظمت دے حوالے نال اج اٹھو نا خانہ خدا وچ بیٹھے ہو جمعہ المبارک دا دن ہے حج دا دن ہے بڑی عظمت والا دن ہے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلامو جنہ ماں باپ نو ستایا ہے اتھو اٹھو نا تقریر سنن دا تے سنان دا سواد تے پھیری ہے اتھو اٹھو جے دل وچ ماں باپ ناراض نے تے جا کے قدمی ہاتھ لا لو ماں نو بھی کہہ لو اما ساری زندگی دیاں خطاواں معاف چل کر تے اگوں تو تینوں ناراض نہیں کردا تے باپ دے بھی ہاتھ چوم کے باہر نکلو تے باہروں آؤ جدو بچہ اسی باہروں جانے ہیں نا کار تے چھوٹے بچے ساڑے ہاتھ وال ویندے نے ابا ساڑے واسطے کی لے کے آیا انجی گالے نہیں اگرچہ باپ پاویں رشوت دے لے کے آوے پیسے 2-4 ہزار بھی لے کے جانا ہے کار اللہ حلال دی کمائی حاصل کرنی توفیق عطا فرمائے لیکن باپ دی بھی کوشش ہوندی گھر جاواں تے کچھ لے کے بھی جاواں تے اولاد دی بھی کوشش ہوندی جدو آوے تے باپ دے ہاتھ وال نگاہ ہوندی ساڈا ابا کی لے کے آیا تو سامعین محترم جدو وقت گزردا ہے ساڈا باپ ضعیف ہوندا ہے تو باپ دی بھی نگاہ بیٹے دے ہاتھ وال ہوندی ہے میرا پتر میرے واسطے باہروں کی لے کے آ رہا ہے عزیزان منصابی تھی کفیت ہوئے وڈا شاپر ہوئے سچے پسے کر کے بیوی دے کمرے کی ماں باپ ہو کرنی جانا لائی بیٹھی اوتھے انتظار کیا کروائے ادھورا لگتے دیگرائے جن مل کمیاں تی چپ کے لوریاں سلانداریاں کمیاں تی چپ کے بازار پھرانداریاں جن مل طرح طرح دھونی نتاندے کے بال کے جوان کیتا ہے او جن میرے واسطے کی لے کی آندا ہے اگر باپ جوان بھیجے پترا میری اولاد دا شیشہ خراب ہے پتر میں میری تنخواہ بڑی تھوڑی ہے لیکن اتنے پیسے کوئی نہیں تیری اولاد ہر ہفتے پنڈی رہنی اگر بیوی نہیں 10,000 کا میک اپ چاہیے 10,000 کا میک اپ لے کے مسلمانوں میرے نبی بولنا اگر جنت چاہتے جنت میں جانا چاہتے دنیا میں عزت چاہتے قبر میں عزت چاہتے میدان حشر میں عزت چاہتے باپ کی پریشانی چن کے ہاتھ چن کے باپ نو راضی کر لو اگر جنت چاہتے پھر مان بھی راضی کر لو جب ماں راضی تو میرا رب راضی جب تو باپ راضی جب تو میرا رب راضی جب تو ماں ناراض جب میرا رب بھی ناراض جب تو میرا نبی بھی ناراض جب تو ماں باپ ناراض جب تو رب کا رسول بھی ناراض جب تو رب کا رسول ناراض کائنات راضی مجھے حاصل نہیں کر سکتا جب تو ماں تو باپ راضی ہوگے کوئی کائنات پہ ناراض ہوگا خود بگاڑ نہیں اس واسطے میاں صاحب فرماتے ہیں ماں مرے تے پیکے ہی مک گئے ماں مرے پیکے ہی مک گئے ماں مرے پیکے مک گئے باپ مرے محمد بادشاہ اجڑ جانگا میلا باپ مرے محمد بادشاہ اجڑ جانگا میلا اللہ کریم فرمایا ماں بھی عظمت بڑی ہے پر فرمایا قسم باپ فرمایا ماں دی شان بڑی اللہ فرمایا قسم ہے منو و والدیوں و ماں ولد قسم ہے منو باپ دی
قسم مینوں تے جدیاں قسماں رب کھاوے او دی عظمت دا کی شان میں بیان کراں جس ہستی دی قسماں میرا رب آپ چکے اس ہستی دی شان میں نکمہ کی بیان کر سکنا میرے آقا کریم علیہ السلام دے غلاموں میرے آقا فرمایا جدو ماں باپ ضعیف ہو جائیں اتنا پریشان کرن اتنا دکھی کرن تینوں اتنا تینوں دکھ آوے پریشان ہوئے تم پر غم زدہ ہوئے ماں باپ تینوں انہا تکلیف دیں انہا دی تکلیف ہس کے برداشت کرے پھر تو وابل والدین احسانا پھر تو اس آیت تے عمل کریں گا پھر تو اس آیت سے باپ تے کھنگ پوے تے پتر تنگ ہو جاندہ ہے تنگ کرنا تے اوکھی گل تنگ کرنا موسیٰ علیہ السلام گزر رہنے تو اللہ دی بارگاہ میں چاہت کی تھی یا اللہ میں تھک گیا میں نے سواری دے بول پو سبحان اللہ کچھ نہیں ہوتا جیندے جاگدے بندیاں دی نشانی ہوندی حرکت کردہ رہندہ ہے میں نے پتہ لگے حضور دے جیندے جاگدے حضور دے غلامہ بچ میں بیٹھا موسیٰ علیہ السلام تھک گئے تیج کی تھی یا اللہ سواری دے اللہ فرمایا پیارے کلیم اس پہاڑ دی اوٹ وچ جائیں گا تو تھے ایک میرا یار بیٹھے اور دکلو سواری لے موسیٰ علیہ السلام کون نے اللہ دے نبی جلیل القدر نبی رب نال گلاں کرن والے نبی اللہ فرمایا پیارے کلیم پہاڑ دی اوٹ وچ میرا ایک یار بیٹھے ہو دے کلو سواری للہ موسیٰ علیہ السلام گئے تو ایک بندہ بیٹھا رب دی تسبیح پہ بیان کرے موسیٰ علیہ السلام کیا ہے اللہ دے بندے میں رب تیرے بل گھلیا میں سواری دے او نہ کیا اللہ دے نبی تشریف رکھو خدمت دا موقع دے میں سواری بھی دے دینا جتنی خدمت ہو سکی خدمت کی تھی حضرت موسیٰ علیہ السلام تشریف فرمانے تھے اس بندے نے ایک بدل دے ٹکڑے نو بلایا مقام غور ایک پاسے نبوت ایک پاسے ولایت مقام غور بدل دے ٹکڑے نو بلایا تے اس آکھیا بھی سواری بن گیا او گھوڑا بن گیا اللہ دے نبی دی خدمت وچ پیش کر دی تھی موسیٰ علیہ السلام دی خدمت اللہ دے نبی اے سواری حاضر ہے موسیٰ علیہ السلام ٹرے نا تے ٹر دیاں خیال آیا انہوں پچھاں تے صحیح ایڈی شان کتھوں لئی ایڈی شان بلا کے بدل تے آکھیں گھوڑا بن جاندہ اتھے تے لوگ قرآن پڑھ کے اندر نبی بھی کچھ نہیں کر سکتے اللہ دے پیارے نبی جناب موسیٰ علیہ السلام فرمایا اے نیک بندے رب دے برگزیدہ بندے اتنی انساناتی اتنی عظمتاں کتھا لئیاں عرض کی تھی اللہ دے نبی تیانو سواری نہ لگا رسی سواری نہ لگئی تساں اپنا سفر شروع کر دے فراغ مان چھوڑو اللہ دے نبی فرمایا نا ادو تک سواری تیرنی جب تک ساری حقیقت نہ کھولے عرض کی تھی رب دے نبی پوچھ بیٹھے میرے رب دے درمیان وچ راز سی 40 سال راز اج تسی کھولن لگے فرمایا دس تے صحیح ایک ہی راز عرض کی رب دے نبی تسی سوال کر بیٹھے پوچھ بیٹھے ہن مینوں دسنا ضروری ہے میں اپنی ماں تے باپ دی 40 سال خدمت کردا رہا جو میرے باپ تے جو میری ماں میں پیش کیتے 40 سال دا عرصہ گزر گیا تو میری ماں فوت ہونے لگی جب روح نکلن لگی ماں نے ہاتھ چک کے دعا کی یا رب العالمین 40 سال میں جو منگتی ہوں میرا پتر مینوں ملدا رہیا پروردگار اج تو بعد جو اے منگے میرے پتر نوں تو دینا اے رب دے نبی جدو ماں ٹرن لگی نا تے رب دی بارگاہ چ دعا کیتی یا اللہ 40 سال جو میں مانگدی رہی ہاں میرا پتر مینوں لیا کے دیندا رہی یا اللہ ہن میں ٹر چلی ہاں میرے تو بعد میرا پتر جو تیرے کول منگے اینوں تو عطا کرنا اللہ دے نبی یہ میری ماں دی دعا ہے ماں دی تے جیڑا بندہ کہے ماں تینوں تے بولن دا ہی نہیں پتا اونوں رب شان کیویں دے گا جیڑا بندہ کہے اماں تو بس کیڑا لفظ استعمال کراں جیڑے جے اسی کرنے ہیں نوجوان ساتھی اگر اسی کریے تے پھر ماں دی عزت تے ماں دی قدر تے ماں دی شان کتھوں رہ گئی تو عزیزان من اللہ کریم فرمایا
لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، محبوب میں قسم شہر دی، یا اللہ کس شہر دی؟ فرمایا شہر مکہ دی سونیا جس شہر وچ تو وسنا، ووالدین وما ولد، محبوب میں قسم باپ دی، قسم باپ دی، محبوب قسم باپ دے بیٹے دی، باپ عظمت والا امام الانبیاء دا والد محترم حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ، اور بیٹا عظمت والا ساری کائنات جو عزت والا بیٹا تیرا تے میرا نبی۔ باپ دی رب قسم چکی، ماں دی عظمت رب بڑی بیان فرمائی قرآن پاک دے اندر، لیکن فرمایا قسم نہیں رب چکی، اللہ نے قسم ماں دی عظمت دی قسم رب نہیں چکی، باپ دی رب نے قسم چکی۔ کنی عظمت باپ دی، میری دعائے سانو ماں دی بھی قدر کرنے دی توفیق عطا فرمائے اور باپ دی بھی قدر کرنے دی توفیق عطا فرمائے۔ ماں تے باپ دی خدمت کر کے رب سانو حضور دے فرمان دے مطابق جنت حاصل کرنے دی توفیق عطا فرمائے، اور ماں باپ اگر دنیا تو ٹر گئے نے انہاں دے نام دا صدقہ خیرات کر کے انہاں دی قبر چ روح خوش کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین وما علیہ